شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر۔ او مکے دے وچ گلے خوشبو دے گھل گئے، اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے۔ اللہ اللہ مہک اٹھے برو باہر، بن کے آیا سارے انبیاء دا افسر۔ شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر۔ او مکے دے وچ گلے خوشبو دے گھل گئے، مکے دے وچ گلے خوشبو دے گھل گئے، اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے، اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے۔ اللہ اللہ مہک اٹھے برو باہر، اللہ اللہ مہک اٹھے برو باہر، بن کے آیا سارے انبیاء دا افسر۔ شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر۔ شاہد و جہان آیا آمنہ دے گھر۔ او چھا گئی بہار اج، چھا گئی بہار اج، گلشن ویران تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے۔ او چھا گئی بہار اج، گلشن ویران تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے، ہر سو اجالا ہویا آقا دے آن تے۔ شرک دے ایوان ہوئے زیر و زبر، شرک دے ایوان ہوئے زیر و زبر، بن کے آیا سارے انبیاء دا افسر۔ شاہد و جہان آیا آمنہ دے گھر۔ آریاں دے ہیٹھ زکریا نو چرایا اے، آریاں دے ہیٹھ زکریا نو چرایا اے، کربل والیاں نو ریتا تے رولایا اے، کربل والیاں نو، کربل والیاں نو ریتا تے رولایا اے۔ چاوے تے زبینو لوے چھری تو بچا، مومن توحید والا مسئلہ پکا، مومن توحید والا مسئلہ پکا۔ اللہ باجو کوئی بھی نہیں حاجت روا، اللہ باجو کوئی بھی نہیں سندا صدا، مومن توحید والا مسئلہ پکا۔